السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ میں مدنی دیاں کی تعریفاں سناواں، میں مدنی دیاں کی تعریفاں سناواں، او دی کالی کملی تو قربان جاواں۔ میں مدنی دیاں کی تعریفاں سناواں، بڑے ظلم مکے دے کافر کما دے، بڑے ظلم مکے دے کافر کما دے، رہے راہ دے وچ کنڈے بچھا دے، رہے راہ دے وچ کنڈے بچھا دے، اونا لئی بھی آقا نے منگیاں دعاواں، اونا لئی بھی آقا نے منگیاں دعاواں۔ میں مدنی دیاں کی تعریفاں سناواں، میں مکی دیاں کی تعریفاں سناواں، او دی کالی کملی تو قربان جاواں۔ مٹھی وچ آقا نے کنکر بلائے، مٹھی وچ آقا نے کنکر بلائے، تے انگلاں چوں پانی دے چشمے چلائے، تے انگلاں چوں پانی دے چشمے چلائے، اس سونے نو چھڑ کے کیڑے پاسے جاواں۔ میں مدنی دیاں کی تعریفاں سناواں، میں مدنی دیاں کی تعریفاں سناواں، میں مدنی دیاں کی تعریفاں سناواں، او دی کالی کملی تو قربان جاواں۔
اللہ تعالیٰ دا بڑا ہی فضل و کرم ہے اور اللہ پاک کی خاص رحمت دے کہ مال کے کائنات نے سانو اپنے دین دی نسبت نل جمع فرمائے. دعا فرماؤ کہ اللہ تعالیٰ ساڑی ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الہدا میرے اور تواڈے ساریاں دے رہبر و رہنما سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے زی وقار دوستو بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں اور میری آواز میں سننے والی نہایت ہی عزت لائق باپردہ باحیا میری روحانی اور اسلامی ماں اور بہنوں جس طرح کہ تسی احباب دیکھ رہے ہو کہ سٹیج تے علماء کرام دا گلدستہ موجود ہے. میری مراد خطیب پاکستان شاعر توحید و سنت فضیلت الشیخ قاری تاج محمد شاکر صاحب حفظہ اللہ تعالی اور اسی طرح اس مسجد خطیب فضیلت الشیخ میری مراد مولانا عتیق الرحمن یزدانی صاحب حفظہ اللہ تعالی اور اس مسجد امام محترم جناب مولانا جلال الدین صاحب حفظہ اللہ تعالی اور علاقے دی پہچان مولانا عبدالغفار سلفی صاحب اور دیگر علماء کرام تشریف فرمانے. دعا ہے کہ اللہ تعالی تمام علماء کرام دیاں زندگیاں دراز فرمائے اور اللہ تعالی سانو سارے اپنے دین دی خدمت واسطے قبول فرمائے. آج دی اے عظیم الشان کانفرنس میرے بڑے ہی پیارے بھائی حاجی محمد عمران ڈوگر صاحب قاری محمد ندیم سلفی صاحب اور اسی طرح انہاں دی رفقا بھائی ندیم احمد صاحب بھائی بلاول صاحب بھائی محمد یونس صاحب اور دیگر جتنے بھی احباب جماعت نے جنہاں نے دام دل میں سکھنے اس کانفرنس دی بہتری واسطے محنت اور کاوش کی تھی. اللہ تعالیٰ تمام بھائیاں نو جزائے خیر عطا فرمائے. میرے عزیزوں میرے بھائیوں کانفرنس دا عنوان ہے پیغمبر انقلاب محبت نال کہیے صلی اللہ. تسی سارے نہیں بولے پوری محبت نال نبی پاک دے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم. علماء کرام اسٹیج تے موجود نے. میں ایک حدیث علماء دی موجودگی دے اندر تواڈے سامنے رکھنا چاہنا. سنن ابن ماجہ دی حدیث نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا من نسی الصلاۃ علی خطی طریق الجنہ. جڑا شخص میں محمد کریم تے درود پڑھنا بھول گیا صلی اللہ علیہ وسلم اصل دے اندر وہ بندہ جنت دا رستہ ہی بھول گیا. اور ایک حدیث دے اندر آقا نے فرمایا البخیل الذی من ذکرت عندہ ولم یصلی علی. جڑا شخص اس دے سامنے میرا نام ذکر کیتا جائے میرا نام او دے سامنے بولیا جائے مگر وہ میرے تے درود نہ پڑے فرمایا وہ شخص بخیل ہے. اس واسطے بار بار نبی پاک دا نام آئے گا بلکہ کانفرنس دے آخر تک آج دی اس کانفرنس دے مرکزی خطیب عالم بعمل خطیب ابن خطیب قائد اہل حدیث حضرت علامہ ابتسام الہی ظہیر صاحب حفظہ اللہ تعالی انہاں دے خطاب تک بار بار نبی پاک کا نام ذکر کیتا جائے گا. تو تسی جتنی بار بھی نبی پاک کا نام آئے محبت نال نبی پاک تے درود پاک پڑھنے. میرے عزیزوں میرے بھائیوں کانفرنس دے عنوان دے حوالے نال میں چند گزارشات تساں احباب دے پیش خدمت کرنی چاہواں گا. بڑی محبت اور بڑے پیار دے نال سننا میری دعا ہے. قرآن و سنت دی روشنی اندر جو میں تواڈے سامنے بیان کراں تسی احباب سماعت فرماؤ. اللہ سانو سارے نو ادے اُتے عمل دی توفیق عطا فرمائے. میری اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا، خالق کائنات دا قرآن اعلان کر دے، فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ خالق کائنات دا قرآن ہے، اللہ فرما دینے کائنات دے لوگو البتہ تحقیق میں مومن اپنے احسان کی تے، اللہ سونیا تیرے احسانات بے شمار نے گنتی وچ نہیں آ سکتے، کیڑے کیڑے تیرے احسان دا ذکر کریے، کیڑی کیڑی نعمت دا ذکر کریے، کائنات دے ربا تو سانو اللہ اکبر ساڑے واسطے زمین نو فرش بنایا ہے، تیرا بڑا بڑا احسان ہے، آسمان نو چھت بنایا ہے، تیرا بڑا بڑا احسان ہے، اللہ سونیا آسمان تو پانی برسایا ہے، تیرا بہت بڑا احسان ہے، زمین جو سبزہ پیدا کیتا ہے، تیرا بڑا بڑا احسان ہے، طرح طرح دے موسم عطا کیتے نے، تیرا بہت بڑا احسان ہے، اللہ سونیا اسی اپنے جسم تے غور کر لئیے، اپنی باڈی تے غور کریے نا، اللہ سونیا کیڑی کیڑی نعمت دا ذکر کریے، کیڑے کیڑے احسان دا ذکر کریے، اللہ اکبر، اللہ تو ہاتھ دیتے نے، پیر دیتے نے، سنن واسطے کان دیتے نے، ویکھن واسطے اکھاں دیتیاں نے، بولن واسطے زبان دیتی ہے، اللہ سارے ہی تیرے احسان نے، یہ ساریاں ہی تیریاں نعمتاں نے نا، اللہ تعالیٰ دی وحدانیت دی بات آئیے، عقیدہ توحید دی بات آئیے، تے ڈھنگ شاہ دے باسیو اردہ گرتوان والے قرآن و سنت دے پروانے ہو، میں محبت دینال تھوڑا امام تازہ کرنا چاہنا، اپنے اللہ تعالیٰ دی وحدانیت دا ذکر کرنا چاہنا، وہی اللہ تا دیتا رزق کھانے والے، نیازاں تے غیراں دا نہ لانے والے، شکل تیری سونی بنائی تے اللہ، جے تندرستی تینوں عطائی تے اللہ، جنہیں مہتا دے وے ہزاراں تے اللہ، سونے تیری آجے پکاراں تے اللہ، کرے ہر قسم دی اللہ مہربانی، کرے ہر قسم دی اللہ مہربانی، ہے پھر بھی او دے ولو روگردانی، لڑی تیرے دنداں دی کنے پروتی، جڑے اکھیاں تے بھی کنے گول موتی، بتھا چن ورگا تے تلوار ابرو، سوارے کنے تیرے رخسار ابرو، بنا سکتا کونے، بنا سکتا کونے، اکھاں نک کنا، بنا سکتا کونے، اکھاں نک کنا، اے مولا دیاں مہربانیاں چنا، اے مولا دیاں مہربانیاں چنا، ٹھنڈے دل کر غور تے دس مینوں، اے ہاتھ پیر کنے عطا کیتے تینوں، زباں بولنے لئی کنے دیتی میاں، پیا گلاں کرنے ٹکے ٹکے دیاں، جے قدرت ولوں ایک اکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈانی، تے دنیا تے پیران دا لگ جاوے میلا، گرو سارے آ جانے ہر گردہ چیلا، پھر زورو لگاوے اکیلا اکیلا، کدی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا، جے نکلی ڈیلا کوئی بناوی دے گا، او دے وچوں کچھ بھی نظر نہیں پوے گا، بناون والا پھر بھی قیمت لوے گا، جنہیں تینوں سب کچھ، جنہیں تینوں سب کچھ مفت وچ عطایا، جنہیں تینوں سب کچھ مفت وچ عطایا، تو احسان او دے دا کی مل پایا،
لقد من اللہ علی المؤمنین اللہ سونیا کیڑے احسان دا ذکر کرنا چاہنے اللہ فرماتے نے اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین اللہ اکبر اللہ فرماتے نے کائنات ضلالت دے اندر ہلاکت دے اندر گمراہی دے اندر تباہی دے اندر زندگی بسر کر رہی سی میں کائنات دے اندر انقلاب پیدا کرن واسطے اپنے پیغمبر نو مبعوث فرمایا پیغمبر انقلاب کانفرنس دے اندر آن والے ہو محبت دی دعوت دینا چاہنا میرے آقا نے کنج دا انقلاب پیدا کیتا میرے نبی نے کنج دیاں تبدیلیاں پیدا کیتیاں محبت دینال سننا درا سب تو پہلے نمبر تے میرے آقا نے صفا پہاڑی تے چڑھ کے اعلان کیتا اے مکے والیو لا الہ الا اللہ تفلحو تملک العرب والعجم اے جملہ اپنی زبان جو کہہ دیو اقرار کر لو اللہ تعالیٰ تو علاوہ عبادت دے لائق کوئی نہیں اللہ تعالیٰ تو علاوہ معبود کوئی نہیں تسی کامیاب ہو جاؤ گے عرب و عجم دے مالک بن جاؤ گے اللہ اکبر عقیدہ توحید دا اعلان کر دیو اس قوم نو دعوت دیتی جنہ قدم قدم تے اپنا معبود بنایا ہے قدم قدم تے پوجے آ جاندہ کسی نے لکڑی دا بت بنایا ہے کسی نے پتھر دا بت بنایا ہے اللہ اکبر کسی نے آٹے دا بت بنایا ہے ایسی قوم ہے جنہ نے اللہ دے گھر کعبۃ اللہ نو بھی بتانے نال پر چھڑے آئے میرے آقا نے انہاں لوگاں دے اندر آکے توحید دا اعلان کیتا تے کنج دا انقلاب پیدا کیتا کیویں دا کیتا میرے نبی نے انہاں اللہ اکبر عرب دے بدواں نو آکے دیتا ہے گل سنیا جے ذرا مسلم پاک دی حدیث پڑھنا چاہنا میری اٹواڑے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم سنیا جے ذرا توجہ کرے آجے میرے آقا علیہ السلام نے جدوں انہوں لوگاں دی اصلاح کیتی ہے نا پھر انہاں لوگاں دا عقیدہ کتنا پیارا عقیدہ بنے سیدنا جناب عمر رضی اللہ تعالی عنہ ایک دن خانہ کعبہ دا طواف کر دیاں حجر اسود دے سامنے آکے کہن لگے انی اعلم انکا حجر لا تضر ولا تنفع اے حجر اسود گل سن لے تو ایک پتھری ہے نہ نفع دے سکنا ہے نہ نقصان دے سکنے اللہ کرے بات آج دے میرے مسلمان بھائی دی سمجھ دے اندر آ جائے اللہ دی قسم حقیق پتھر تیرے نفع نقصان دا مالک نہیں فیروزہ پتھر تیرے نفع نقصان دا مالک نہیں تیرے ہاتھ اندر پایا ہویا چھلا تیرے نفع نقصان دا مالک نہیں تیرا کڑا نفع نقصان دا مالک نہیں جڑا دھاگا تو اپنے ہاتھ وچ بنیا ہویا ہے اے تیرے نفع نقصان دا مالک نہیں جڑا تعویذ تو اپنے گلے وچ لٹکایا ہویا ہے اے تیرے نفع نقصان دا مالک نہیں ہے کوئی درخت تیرے نفع نقصان دا مالک نہیں کوئی پتھر تیرے نفع نقصان دا مالک نہیں کوئی قبر تیرے نفع نقصان دی مالک نہیں بلکہ محبت دے نال مینوں مل کے جواب دیو نفع نقصان دا مالک کون ہے نفع نقصان دا مالک اللہ ہے اے عقیدہ اللہ دے پاک پیغمبر نے عرب دے بدواں نو آکے دیتا تے جناب عمر حجر اسود نو مخاطب ہو کے کہہ رہے ہیں حجر اسود تو بھی نفع نقصان دا مالک نہیں ہے نفع نقصان دا مالک اگر ہے بے تے صرف اللہ تعالیٰ دی ذات نفع نقصان دی مالک ہے اور حجر اسود گل سن لے اگر اللہ دے پیغمبر تینو بوسا نہ دے کے جان دے تے میں عمر بھی کدی تینو بوسا نہ دیندہ میرے تینال محبت کرنا کہ نبی پاک دی نسبت دی وجہ کر کے انج دا انقلاب پیدا کیتا وائے افسوس اللہ دی قسم آج 1400 سال گزر گئے اللہ دے پیغمبر دنیا تو رخصت ہو گئے مسلمانہ میں تے تو اپنے عقیدے دی اصلاح نہ کر سکے جڑا انقلاب آج تو 14 صدیاں پہلے میرے پیغمبر لے کے آئے سن جڑا سونا عقیدہ نبی پاک دے کے گئے سن ایتھے ہی بس نہیں اللہ اکبر اللہ میرے پیغمبر نے
انہاں لوگاں دی اصلاح کیتی او جڑے اپنیاں ستیلیاں ماواں دے نال نکاح کر لیا کردے سن انہاں لوگاں دی آ کے اصلاح کیتی اللہ اکبر اللہ کہ جس معاشرے دے اندر کسے عورت دا خامد فوت ہو جاندا تے اس عورت نو عدت کس طرح گزارنا پیندی ایک کمرے دے اندر بند کر دیتا جاندا انہیں بولو براز بھی کرنا ہے تے اسے کمرے دے اندر ہی کرنا ہے انہوں کھانا پیش کیتا جائے گا تے اسے کمرے دے اندر ہی پیش کیتا جائے گا اللہ اکبر ایک سال گزر جاندا سال عذیت دے اندر پریشانی دے اندر گزارن تو بعد نہ ایک پرندہ اس کمرے دے اندر سٹیا جاندا جدو پرندہ مر جاندا سی اس عورت نو اس کمرے چوں باہر کڈیا جاندا اللہ اکبر انج دیاں جہالتاں اس معاشرے دے اندر اللہ دا قرآن بھی نہیں کہندا فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ اکبر میرے نبی دی آمد تو پہلا وہ لوگ ہلاکت دے اندر گمراہی دے اندر زندگی گزار رہے سی مولانا حالی نے بڑی پیاری گل کی ہے قبیلے قبیلے کا بت جدا تھا کسی کا حبل تھا کسی کا سبا تھا کوئی عزا پہ کوئی نائلہ پہ فدا تھا اسی طرح گھر کرنے آئے خدا تھا ماشاءاللہ علاقے دی پہچان مولانا ہارون یاسر صاحب حفظہ اللہ تعالی اور اسی طرح مولانا سیف اللہ طیب صاحب حفظہ اللہ اسٹیج سے تشریف لائے نے میں انشاءاللہ اپنی بات مختصر کر رہے ہیں غور کرنا ذرا توجہ کرنا قبیلے قبیلے کا بت جدا تھا کسی کا حبل تھا کسی کا سبا تھا کوئی عزا پہ کوئی نائلہ پہ فدا تھا اسی طرح گھر کرنے آئی خدا تھا نہاں اپنے ظلمت میں تھا مہر انور اندھیرا تھا فاران کی چوٹیوں پر چلن ان کے جتنے تھے سب وحشیانہ ہر ایک لوٹ اور مار میں تھا یگانا فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ نہ تھا کوئی قانون کا تازیانہ وہ تھے قتل و غارت نے چالا کہ ایسے درندے ہو جنگل میں بے باک جیسے کہیں تھا مویشی چرانے پہ جھگڑا کہیں پہلے گھوڑا دوڑانے پہ جھگڑا لپیچو کہیں آنے جانے پہ جھگڑا کہیں پانی پینے پلانے پہ جھگڑا یوں ہی ہوتی رہتی تھی تکرار ان میں یوں ہی روز چلتی تھی تلوار ان میں اللہ اکبر اللہ اس معاشرے دے اندر میرے آقا نے آ کر کے انقلاب پیدا کیتا جس معاشرے دے اندر بیٹی پیدا ہو جاندی اللہ اکبر تے باپ دا سر نیچا ہو جاندا لوگی تانے ماریا کر دے او بندہ محفل وچ بیٹھن دے لائق نہ رہندا جس گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی اللہ اکبر میرے آقا نے کیویں دا انقلاب لے آندا اوے پیغمبر انقلاب کانفرنس اندر آن والے ہو طالب علم محبت دی گل کرنا چاہندا ہے اللہ اکبر میرے آقا نے انج دا انقلاب پیدا کیتا ہے آقا فرماندے نے کائنات دے لوگو جڑا بندہ دو بیٹیاں پالے گا انہاں نوں اچھا کھانا کھلائے گا اچھا لباس پہنائے گا اللہ اکبر میرے آقا فرماندے نے کل قیامت والے دن وہ بندہ جنت دے اندر میرا پڑوسی ہوئے گا اللہ اکبر بیٹی نو زندہ دفن کر دیتا جاندا سی میرے آقا آئے بیٹیاں تے فخر کرن لگ پے لوگ بیٹیاں نال محبت کرن لگ پے لوگ بیٹی نو وقار مل گیا بیٹی نو عزت دے شان مل گیا اللہ اکبر ایتھے ہی بس نہیں گل سنیا جدرا اج بھی ایسے لوگ نے جڑے اپنیاں جائیداداں تو اپنیاں بیٹیاں نو محروم کر دینے گرچہ باپ کڑویے لیکن کہنا میرا حق بنتے محبت دی دعوت دینا چاہنا پیار دی بات کرنا چاہنا آئیے ذرا توجہ کرنا میری اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا جناب سعد رضی اللہ تعالی بیمار ہو گئے نبی پاک انہاں دی عیادت کرن واسطے تشریف لے گئے تے حضرت سعد فرماتے نے اللہ دے نبی جی میں اپنا 2/3 مال اللہ دے رستے دے اندر صدقہ کرنا چاہنا وا میری ایک بیٹی ہے آقا فرماتے نے سعد مال زیادہ ہے تھوڑا کم کر لے کہنے لگا اللہ دے نبی جی میں اپنا نصف مال اللہ دے رستے اندر دینا وا فرمایا اے بھی زیادہ ہے کہنے لگے اللہ دے نبی جی پھر 1/3 فرمایا ہاں 1/3 بھی زیادہ ہے اللہ اکبر مگر 1/3 تو اللہ دے رستے دے اندر خرچ کر سکنا ہے اللہ اکبر بیٹیاں تے لوگ فخر کرن لگ پے بیٹیاں نو اپنیاں جائیداداں دا حصہ دین لگ پے میرے نبی دی آمد دی وجہ کر کے آپ انج دا انقلاب لے کے آئے آپ نے انج دی معاشرے دے اندر آ کے رونق لا چھڈیے لوگاں نو جین دا شعور دے دیتا ہے جین دا ول دس دیتا ہے اللہ اکبر ایتھے ہی بس
بس نہیں میرے پیغمبر دی آمد تو پہلا ماڑیاں تے ظلم کیتا جاندا اگر کوئی طاقتور بندہ ظلم کردا زیادتی کردا انہوں چھڑ دیتا جاندا ماڑے بندے تو جرم ہو جاندا انہوں سزاواں دتیاں جاندیاں اللہ اکبر حدیث پاک دے اندر آندے میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولے کیس آیا مخزومیہ ایک عورت دا کہ نے چوری کر لئیے سیدنا جناب اسامہ ایدے سفارشی بن کے آئے اللہ دے نبی جی ایدی سفارش کرنے انہوں چھڑ دیتا جائے میرے آقا نے پتہ کی فرمایا نظام عدل انج قائم کیتا کمزوراں دی حمایت کی تھی آپ علیہ السلام نے مظلوم دا ساتھ دیتا ماڑے بندے دا ساتھ دیتا فرمایا لو ان فاطمہ بنت محمد سرقت لقطعت یدہا وہ ایتے مخزومیہ عورت دے فاطمہ اللہ دی قسم ہے اگر میں محمد کریم صلی اللہ علیہ وسلم دی بیٹی فاطمہ بھی چوری کر دی تے میں اللہ دا پیغمبر اپنی بیٹی دا بھی ہاتھ کٹ دیندہ انج دا انقلاب نبی پاک لے کے آئے صلی اللہ علیہ وسلم لو آخری بات کرنا چاہنا میرے آقا کنے دا انقلاب لے کے آئے یتیمہ نو آکے تحفظ دیتا نبی پاک نے غلامہ نو آکے تحفظ دیتا نبی پاک نے آقا فرماندے نے لوگو جمیں دا کھانا آپ کھاؤ اومیں دا کھانا غلامہ نو کھلاؤ جمیں تے کپڑے آپ پہنو اومیں تے کپڑے غلامہ نو پہلاؤ میرے آقا علیہ السلام تے ایک صحابی حضرت جناب ابو ذر رضی اللہ تعالی عنہ نے اپنی زندگی دی اندر ایک مرتبہ ایک شخص نو او دی ماں دا تانا دیتا ہے کہ اس میرے پیغمبر دی عدالت دے اندر پہنچیا آقا فرماتے نے ابو ذر تیرے بچوں حجے بھی جہالت دی بدبو آ رہی ہے پھر کس طرح انقلاب آیا لوگ کس طرح بدل گئے حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں پھر حضرت ابو ذر نے ایک دن اونج دا لباس خود پہنے ہیں اومیں دا لباس اپنے غلام نو پہنا ہے سوال کرنے والا سوال کر دے ابو ذر وجہ کی ہے تو مالک ہے اے شخص تیرا غلام ہے اونج دے کپڑے تو آپ پہنے نے اونج دے کپڑے تو اپنے غلام نو پہنائے نے جناب ابو ذر رضی اللہ تعالیٰ فرمان لگے اصل دے اندر میرے محبوب نے میں نو دسے آئے جس طرح دا کھانا آپ کھاؤ اونج دا کھانا غلام نو کھلاؤ جس طرح دے کپڑے آپ پہنو اسی طرح دے کپڑے اپنے غلام نو پہناؤ اس طرح دی تربیت کی تھی اس طرح انقلاب لے کے آئے لوگو آؤ اپنے اندروں آکڑ ختم کر کے تکبر ختم کر کے غرور ختم کر کے عاجزی پیدا کر لو میرے آقا انقلاب لے کے آئے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ اکبر اللہ کیوں نہ محبت دی گرا لگاواں بات مقامہ سننا درا وہ سارے جگ دے معلم میرے مصطفیٰ وہ سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے وہ سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا ساڑے مرشد نے سانو فکا چھوڑے اللہ اکبر اللہ سننا درا محبت دینا اس دی تعلیم داغ ہے اثر دوستو اس دی تعلیم داغ ہے اثر دوستو جو بنے صدیق ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ تے دینار و زر سارا کنبہ قبیلہ تے دینار و زر سونے مدنی تو اس نے لٹا چھوڑے وہ سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے اور بڑی محبت والی گل سننا ذرا پیار دینال سننا اللہ اکبر وہ سارے جگڑے تیرولے کی میں حوصل حل سارے جگڑے تیرولے کی میں حوصل حل
میرے مدنی دسائی کہ گل حق و باطل دا جھگڑا جو اج ہے پیا حق و باطل دا جھگڑا جو اج ہے پیا ساڈے مرشد ازل تو مکا چھوڑے سارے جگ دے معلم میرے ایک باری گوڑے چھڑ کے سارے محبت نال کہہ دیو سبحان اللہ وہ سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانوں کلمہ پڑا چھوڑے اور آخری گل سن لو محبت نال اللہ اکبر وہ رب دا قرآن پڑھے پڑھے ہے کیتا بیان رب دا قرآن پڑھے پڑھے ہے کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان